بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج تہاڈے نال دو انتہائی اہم موضوعات تے گل کرنی اے۔ کجھ تے دوویں موضوع لمی گل بات دے متقاضی نیں، پر چونکہ ویلے مگروں گل تے لڑائی مگروں گھسن ہمیشہ تہاڈی نالائقی دی گواہی دیندا اے۔ پہلی گل مریم نواز ہوراں دے احکامات نیں، جنہاں وچ اوہناں نے پنجابی بولی نوں سکولاں، کالجاں، نصاب تے سرکار دربار وچ اوہ مقام دین دا اعلان کیتا سی جو اس زبان دا جائز حق بندا اے۔ مطلب کہ اس دھرتی دی اوہ بولی جیہڑی مسلسل 1000 سال توں ودھ عرصے وچ مختلف حملہ آوراں دیاں سازشاں برداشت کردی رہی، ایہنوں مٹاون دی ہر ممکن کوشش کیتی گئی، پر ایہنے اپنے وجود نوں سلامت رکھ کے ثابت کیتا اے کہ کدی وی دھرتی نال جڑی بولی یا ریت رواج مکائے یا مارے نہیں جا سکدے۔ مریم نواز ہوراں تے پنجاب نال اپنی محبت دا اظہار کردیاں، اس مٹی دی دھی ہون دا ثبوت دیندیاں بیوروکریسی نوں ایہہ حکم دتا کہ ہن پنجابی بولی نال ہور ظلم ہرگز ہرگز برداشت نہیں کیتا جائے گا۔ پر اس ظالم تے مکروہ افسر شاہی نے ہمیشہ دی طرح اوہ کیتا جو کردی آئی اے۔ مریم نواز ہوراں دے حکم نوں اوہ معنی دتے گئے جیہڑے اوہناں دی تقریر دا خلاصہ ہی نہیں سن۔ میری اس اجلاس چ شریک کئی اہم عہدیداراں نال گل بات وی ہوئی تے میں ایہہ سوال وی چکیا کہ مریم نواز ہوراں پنجابی دے لہجیاں نوں واقعی بولی آکھیا تے حکم دتا کہ تسی ایہناں لہجیاں نوں سرکاری سطح اتے بولی تسلیم کر کے نصاب دا سلسلہ اگانہہ ودھاؤ۔ سجنو تے مترو، اس میٹنگ وچ شریک کسے وی بندے نے سوشل میڈیا اتے چلن والی اس مہم دی تائید نہیں کیتی۔ مریم نواز دا اوہ مطلب سی جو اسی اخذ کیتا تے جو گل اس بارے اسی تہاڈے تیکر اپڑائی۔ ہن سوشل میڈیا دے افلاطون تے ارسطو انھی پائی کھڑے نیں، جیویں کوئی بڑا وڈا طوفان آ گیا اے۔ تسی ایہہ گل تے چنگی طرح جاندے او کہ ساڈے وچ اوہ لوک موجود نیں جیہڑے پنجابی دی بولی دے خلاف مسلسل سازشاں کر رہے نیں۔ ایہہ نوٹیفکیشن وی اوہناں بدبختاں دی سازش اے جنہاں پنجابی بولی دے نال نال مریم نواز نال وی دشمنی دا ثبوت دتا اے۔ عام طور اتے چیف منسٹر یا وزیر اعلیٰ دی ہدایات اتے جاری ہون والے لیٹرز اعلیٰ بیوروکریسی جاری کردی اے۔ ایہناں دا تعلق کسے خاص محکمے دے ضلعی افسر نال کدی وی نہیں ہوندا۔ سوشل میڈیا راہیں ہتھ چکن والے رنگروٹاں تے جعلی ارسطوآں لیٹر تے اپنیاں اپنیاں پوسٹاں وچ شامل کیتا، پر ایہہ نہیں دیکھیا کہ تھلے اس لیٹر نوں جاری کرن والی کیہڑی اتھارٹی اے۔ سجنو، ایہہ لیٹر جیہڑا سوشل میڈیا اتے گردش کر رہیا اے، جیہنوں بنیاد بنا کے ساری بحث کیتی جا رہی اے، اوہ چیف ایگزیکٹو افسر، ڈسٹرکٹ ایجوکیشن اتھارٹی سرگودھا دے دستخط نال جاری ہویا اے۔ ہن سرگودھا دا سی ای او پورے صوبے دے اداریاں نوں کیویں احکامات جاری کر سکدا اے؟ اک گل ایہہ تے دوجی تسی آپ سوچ لوو کہ زبان دے لہجے اک وڈا مسئلہ اے۔ ایہناں اتے گل کرن لگیاں کسے 18ویں یا 19ویں گریڈ دے افسر دی کی جرأت ہونی اے؟ وڈے وڈے وزیر تے مشیر وی اس موضوع نوں چھوندیاں ہویاں ڈردے نیں۔ جے گل وڈی نہ ہووے تے میں ایہہ وی صاف صاف آکھ دیواں کہ مریم نواز ہوری وی اس مصیبت دے کھدو نوں پھرولن توں گریز کرن گیاں۔ ایہہ کیویں ہو سکدا اے کہ پنجابی تحریک دی موجودگی وچ، جیہدے کامے تے آگو اپنی بولی دی ونڈ دے خلاف سر دھڑ دی بازی لان نوں تیار نیں، جنہاں ہر فورم اتے اپنی بولی نوں لہجے چ ونڈن دی سازش دے خلاف آواز چکی، جیہڑے ہر محاذ اتے سرگرم تے اپنی رہتل دا تحفظ کر رہے نیں، اوہناں دے ہوندیاں کیویں ہو سکدا اے کہ کوئی سرکار ساڈی بولی نوں وکھو وکھ لہجیاں چ ونڈ کے ہزاراں ورھیاں دی تاریخ تے پنجابی پہچان نوں مٹا دیوے؟ اسی اپنی بولی دے تحفظ لئی موجود ہاں تے مریم نواز ہوری وی چنگی طرح جاندیاں نیں کہ جیہڑا شوشہ پنجاب تے پنجاب دی رہتل دے دشمناں چھڈیا اے، اوہدے نال نفرتاں تے کدورتاں ودھنیاں نیں۔ پنجابی بولی دے وکھو وکھ لہجے اپنے اپنے علاقے دی پہچان نیں۔ ہر لہجہ سوہنا تے سلکھنا، ہر لہجہ پنج دریاواں دی دھرتی دا مکھ، ہر لہجہ ساڈی پہچان تے ساڈا مان۔ ایہناں لہجیاں نوں بولی دا ناں دے کے سازشاں کرن والے اس دھرتی دے وارث نیں تے نہ ہی اوہناں دا اس رہتل نال کوئی تعلق اے۔ باہروں آئے ایہہ لوک اس دھرتی توں اوہ پہچان کھوہنا چاہندے نیں جیہڑی ہڑپن تہذیب توں اج تک ٹری آ رہی اے۔ اسی ایہہ سازش کدی کامیاب نہیں ہون دیواں گے۔ میں اس موضوع دے اخیر اتے سرگودھا دے سی ای او ایجوکیشن نوں وارننگ دیندا ہاں کہ جیکر توں پنجاب دشمن the agent ایں یا اوہناں دا مہرہ بن کے پنجاب سرکار دے خلاف سازش کر رہیا ایں تے بیبا، اسی تیرا محاسبہ وی کراں گے تے پنجابی تحریک تیرے دفتر دے سامنے بھرپور احتجاج وی کرے گی۔ اجیہیاں شرارتاں تے سازشاں توں باز رہوو، نہیں تے اسیں کسے نوں معاف نہیں کرنا۔ بیلیو، جیہڑی گل میں شروع وچ کیتی، اوہنوں اگانہہ ودھاواں تے پنجاب لوک راج پارٹی وی سامنے آؤندی اے۔ سوشل میڈیا یا ساڈا نیشنل میڈیا اس گل اتے گواہ اے کہ پنجابی قوم پرست جماعت دے حوالے نال جنی گل میں کیتی، کسے وی ہور پنجابی سیوک نے نہیں کیتی۔ میں ہمیشہ توں پنجابی قوم پرست سیاسی جماعت دا حامی رہیا ہاں۔ ہمیشہ توں ایہہ گل کیتی کہ وڈیاں سیاسی جماعتاں پنجاب دے لوکاں دی آواز بن کے ملک دی 62% آبادی دے حقاں دا مقدمہ لڑن۔ خاص کر نواز لیگ نوں بار بار آکھیا کہ ایہدے اتے تنقید وی کیتی کہ تسیں پنجاب دے ووٹ بینک دے وارث ہو۔ پنجابی تہانوں ہر ویلے دل کھول کے ووٹ تے محبتاں پیش کردا اے۔ تسیں ایہدے حقاں لئی گل نہیں کرو گے تاں فیر اک دن اجیہا آوے گا کہ دیس پنجاب دے واسی تہانوں اپنے دلوں لاہ دین گے۔ ہن جد پنجاب لوک راج پارٹی دی نینہہ رکھی گئی اے تے میں آپ وی اس کم وچ بطور پنجابی شامل رہیا ہاں۔ میں ہر طرح دی قوم پرست پنجابی سیاسی جماعت دا حامی ہاں۔ پنجاب دے حقاں لئی آواز چکدا رہیا ہاں تے آئندہ وی ایہہ سلسلہ جاری رہوے گا۔ بس میری اینی گزارش اے کہ بطور صحافی میں کسے سیاسی جماعت دا عہدیدار نہیں ہو سکدا۔ میں سیاست اوسے دن چھڈ دتی سی جس دن ضیاء الحق دے خلاف سیاسی جدوجہد دا اختتام ہویا تے بھٹو دی دھی برسر اقتدار آئی۔ میرے جیہے نظریاتی سیاسی کارکناں ایہہ متھ لیا سی کہ اسیں عہدے نہیں لینے، بلکہ نظریے دی جنگ لڑنی اے۔ فیر جدوں پیپلز پارٹی تے پنجاب وچوں اک گل دا انتخاب کرن دا ویلا آیا تے میں اک لمحہ وی نہ لایا تے اپنے دیس پنجاب نوں سینے نال لا کے اوس کھیتر وچوں باہر نکل آیا جتھے سیاست دی نورہ کشتی ہو رہی سی۔ میں پنجاب لوک راج پارٹی دے آگواں دی آواز وچ آواز ضرور لاواں گا، پر میں اوہ سیاسی کارکن نہیں بن سکدا جیہڑا اج توں 50 ورھے پہلے سی۔ میرے پیشے دا تقاضا اے کہ میں غیر جانبداری رکھاں۔ پنجابی صحافت کر رہیا ہاں تے قوم پرست پنجابی وی ہاں۔ سو میری صحافت وچ وی بنیادی معاملہ تے مدعا پنجاب ہی اے۔ میں قوم پرست پنجابیاں دے نال ہاں، خواہ اوہ کسے وی پلیٹ فارم اتے جدوجہد کرن۔ پنجاب لوک راج پارٹی دے سارے آگو میرے متر پیارے تے سجن نیں۔ میں اوہناں دے کنڈ اتے کھڑا ہاں، پر سیاسی عہدے یا کسے جماعت دی رکنیت میرے پیشے دے خلاف اے۔ امید اے کہ لوک راج پارٹی دے سجن پیارے میری اس مجبوری نوں ضرور سمجھن گے۔ اج لئی اینیاں ہی گلاں۔ ڈھیر محبتاں دے نال مینوں اجازت دیو تے اس دعا وچ میرے نال شامل ہو جاؤ کہ رب سچا میرے دیس پنجاب نوں اپنی رحمت تے برکت دی چھاں چ رکھے، ایہدے حقاں لئی لڑن والے ہر متر پیارے نوں ترقی دیوے تے میرا دیس ہمیشہ ہسدا وسدا رہوے۔ اجازت دیو، رب راکھا۔